میرے پردادا پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ آپ نو کسے آکھیا جی حضور تسی قائد اعظم واسطے ووٹ بڑے منگدے ہو 1946 وچ حضرت پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ ووٹ منگن واسطے نکلے قائد اعظم واسطے، لیکن اے وہ لوگ آئے در دست نہ تیر است نہ بردوش کمان است این سادگی است کہ بسمل دو جہاں است، کیونکہ اے لوگ پیسیاں تے نہ چلدے سائیاں دے اشاریاں تے چلدے ہیں، انہاں نے پیسیاں نال غرض نہیں، انہاں نے زمیناں نال غرض، انہاں تے سائیں دے اشارے نال غرض آئی، سائیں دا اشارہ جدے ہو گیا ہے او سائیڈ تے ٹر پے، جس وال ویکھے یار ماہی نو تے لگے اسے بننے، سجا کھبا دستے ہی نہیں، جس پاسے یار نظر آ جاوے اوتے ہی ٹر پوندے۔ پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ آپ نا مریداں کول گئے، تعلقداراں کول گئے کہ ووٹ قائد اعظم نو دیو، مسلم لیگ نو ووٹ دیو، پاکستان دی حمایت واسطے۔ اولے بڑے بڑے پیر، بڑیاں بڑیاں گدیاں، بڑے بڑے اج نخرے کرن والے پیر انہاں دے آباؤ اجداد اولے ویچ گئے، جائیداداں نظر آ گئیاں، دولتاں نظر آ گئیاں، پیسے نظر آ گئے۔ پیر محمد حیات علی شاہ رحمت اللہ علیہ تے کسے سوال چا کیتا کہ یہ اعتراض والے بھی وچ ہوندے، ایک بندے اعتراض کیتا، اس کہ جی حضور تسی آندے ہو ووٹ قائد اعظم نو دیو، پر قائد اعظم دے منہ تے داڑھی کوئی نہیں، تے آپ فرمایا گل آئے مینوں ان دی داڑھی دا نہیں پتا، پر میں حیات علی حضور دی محفل وچ بیٹھیا قائد اعظم نو ویکھیا، ووٹ ان دی داڑھی نو ویکھ کے نہیں دیندا پیا، میں حضور دی محفل وچ بان دی وجہ تو ووٹ دے رہے، کوئی نہ کوئی تیندا مقام ہے جڑا حضور دی محفل وچ جا کے بند ہے۔ تو پاکستان بلا وجہ نہیں بنیا، بے مقصد نہیں بنیا، کوئی مقصد ہے اندا۔